اللہ نیکی پکر دیئے تے پیو مانا نیکی ایمان لگا کلیم اللہ سی فرمے دن اما دے وصال کنے پہلے مجھے تور پہاڑ تے بنجہا شیر پڑھ دے بنا سلام کر رہا جواب مل رہا گل کر رہا کھڑا خدا نال اما دے وصال دے بعد جو تور پہاڑ تے پہلا پیر رکھے آواز یہ کلیم ذرا پیر سنبھال تے رکھے اما دے بعد پیر سنبھال تے رکھی ذرا غور کر اما دے بعد پیر ذرا سنبھال تے رکھی کریمہ او کیویں فرمائے ہن دعائیں منگن علی اما قبریے جو سم گئی او جڑے پتھر ہل گئے بندے دا کوئی روح فراغ تھے جو نیکی پکر دیئے میں تا زندگی گالی رہ گیا ہن تجھے کو آدھے یار ہن تو آہی مسلح دے ہوتے کوئی تیمی نیکی کی دیئے دوجھا بندہ رون دے اپنی چادر زمین تے بچھیں دے بہے میں دے آدھے مالکا اے پہ دیکھنو چنگا میں بیکار میں کہیں کھاتے دا کہنی میری تا ساری زندگی گناہ پاپ دے میں گزر گئی ہے میرا مالک